بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني علما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الإنسان ما غرك بربك الكريم وقال الله تبارك وتعالى في مقام الثاني وما خلقت الجن والإنس إلا ليعبدون وقال رسول الله صلى الله عليه وسلم من كان لله كان الله له
صدق اللہ العظیم. حمد و ثنا اللہ ملک العلام ذوالجلالی والاکرام دی عظیم بابرکت ذات واسطے او مالک کائنات کہ جس نے زمین و آسمان کو بنایا، زمین و آسمان دا نظام چلانے والا، جس اللہ سبحانہ و تعالی دے قبضہ قدرت دے اندر میری تسا احباب دی جان ہے. درود و سلام امام الانبیاء، امام الہدی، امام الثقلین، امام الحرمین، امام القبلتین، امام اعظم، مرشد اعظم سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے کروڑ ہاں درود و سلام دیاں بارشاہوں. عزیز دوستو، بزرگو، بھائیو، اس مقام تے تسا احباب ہر اتوار بعد نماز مغرب مختلف علماء دے خطابات تسا احباب سماعت فرما رہے ہو. مبارکباد دے مستحق نے اتھوں دے انتظامیہ کہ جو علماء نو دعوت دے رہی نے، علماء بلائے جا رہے نے اور تسا احباب نو قرآن و حدیث سنایا جا رہے ہیں. میری مراد محترم المقام میرے روحانی باپ جناب محمد نواز بھٹی صاحب حافظہ اللہ، بھائی محمد شفیق صاحب، اور اسی طرح محترم بہادر علی صاحب اور بھائی راؤ محمد رضوان مرحوم، انہاں دے عزیز و اقارب اور دیگر نوجوان کہ جو بڑے شوق دے نال اس پروگرام اندر حصہ لے رہے نے. اللہ پاک دین دنیا بہتر فرمائے. اور جتنے بھی احباب محبت نال آندے نے، اللہ پاک تمام دوستاں دا، ماما بہناں دا اس مقام تے آنا اپنے دربار اندر قبول فرما کے کل قیامت والے دن واسطے ذریعہ نجات بنا دے. میں بڑا ہی پیارا موضوع تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا. سننے والے، سماعت کرنے والے میرے دوست احباب، میں بڑے ادب نال گزارش کرانگا بیدار ہو کے، ہوشیار ہو کے بیٹھے آجے اور بڑی توجہ دے نال میریاں باتاں سماعت کرنیاں نے. اللہ پاک دی عظیم ببرکت کتاب دے وچوں دو مقامات مختلف قرآن پاک اندر تسا احباب دے سامنے پڑھے نے. اس سے اندر اللہ پاک نے اعلان فرمایا کہ اے انسان، اے بنی آدم، تینوں کس چیز نے تیرے کرما والے رب تو دور کر دیتا ہے؟ او مالک کائنات، الذی خلقک فسواک فعدلک، کہ جس اللہ نے تینوں بڑا خوبصورت بنایا، جس اللہ نے تینوں بنی آدم اندروں بھیج کے اشرف المخلوقات دا لقب عطا کیتا ہے. انسان تینوں کس چیز نے تیرے عظیم پروردگار تو دور کر دیتا ہے؟ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، من کان للہ کان اللہ لہو. دنیا کائنات دے لوگوں، جو انسان اللہ والا بن جاندہ ہے، کی معنی کہ جس انسان دا تعلق اللہ نال مضبوط ہو جائے، جو بندہ گناہ تو بچ جائے، مالک کائنات دا قرب پا لے. سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کان اللہ لہو، جیڑا بندہ رب والا بن جاندہ ہے، رب اس دے بن جاندے. اللہ جندہ تعلق اللہ نال مضبوط ہو جائے، مالک کائنات دنیا اندر کدی بھی ان دی کانڈ نہیں لگن دیں دے، جندہ تعلق اللہ نال مضبوط ہے. ہن ابتدا اندر میں ایک گل تسا احباب دے سامنے رکھنا چاہنا. میرے دوستو،
نفرتاں دور کر دیو، فاصلے دور کرو، وہابی سنیاں دے نعرے نہ لگاؤ، کفر سارے ایک ملت دے اندر جمائے، کافر تے مشرک اکٹھے نے اسلام نو مٹان واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت نو طرح طرح دے مختلف بہانیاں دے نال نقصان پہنچاندے نے۔ اگر کافر ایک پلیٹ فارم تے اکٹھے ہو سکدے نے تے اج دا مسلمان کیوں نہیں اکٹھا ہو سکدا؟ حضرات اسی ایک اللہ ذوالجلال دے منن والے، مالک کائنات دی عبادت کرنے والے، ایک رب دی عبادت کرنے والے، ایک ساڈے سونے پیغمبر نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت فرما برداری کرنے والے، قرآن ساڈا ایک کوئی شریعت نو منن والے، ایک الہ دی عبادت کرنے والے، ایک سونے پیغمبر دی اطاعت تے فرما برداری کرنے والے، اس سے باوجود ساڈے درمیان فاصلے کیوں نے، نفرتاں کیوں نے؟ میرے دوستو نفرتاں مٹاؤ۔ رب ذوالجلال نے انسان نو دنیا کائنات اندر بھیجے اس وجہ تو ہے وما خلقت الجن والانس الا لیعبدون، جنات انساناں نو اللہ پاک نے پیدا اس وجہ تو کیتا ہے کہ اے میری عبادت کرن، میری بندگی کرن۔ جدو اسی اپنا تعلق اللہ نال مضبوط بناواں گے، مالک کائنات دنیا بھی بہتر کر دے گا، آخرت بھی بہتر فرما دے گا۔ اور ایک دوسرے تے اعتراضات کرنے ختم کرو، جی فلانے اندر فلاں بھی عیب ہے، فلانے اندر فلاں بھی نقص ہے، فلانے اندر فلاں بھی پیڑا کام ہے، فلانا فلانا تے دوسرے وال اشارہ نہ کرو۔ ہر بندہ اپنا اپنا محاسبہ کرے، میں اپنا محاسبہ کراں، تسی احباب اپنے محاسبے کرو۔ آیا کہ اسی رب ذوالجلال دی بندگی کتنی کو کرنے ہاں؟ ساڈے دلاں اندر نفرتاں، ساڈے دلاں اندر حسد تے بغض تے کینہ بھر چکے ہے۔ حضرات شریعت اے درس نہیں دیندی کہ مذہب دے نام تے مختلف لڑائیاں پائیاں جان، اختلافات رو پایا جائے۔ اسی ایک اللہ ذوالجلال دی عبادت کرنے والے ہاں، ایک مالک کائنات دے مطیع فرما بردار بندے بن جائیے۔ امام کائنات علیہ السلام نے فرمایا ہے اور رب نال تعلق مضبوط کرنا تہاڈا کام ہے، مالک کائنات ہر مشکل وقت دے اندر اللہ ذوالجلال تہاڈی غیبی مدد فرمائے گا، اللہ غیبی مدد فرمائے گا۔ اور میں انشاءاللہ قرآن و حدیث اندروں یہ دلائل تسا احباب دے سامنے اج دینے نے، جیڑا بندہ رب والا بن جائے اللہ اندے کیویں بندے ہیں، اللہ کس کس طرح دی مدد فرماندے نے، میں اے دلیلاں دینیاں نے۔ اور اج اے پروگرام سن کے عہد کرنا ہے، اج تو بعد اسی اپنا تعلق اللہ نال مضبوط بنائیے۔ تعلق دا معنی کیے؟ گناہ تو بچیے، 5 وقت دی نماز پڑھیے، اپنے دل نو صاف کریے، اگر کسی نال لڑائی اختلافات نے رب واسطے معاف کر دیے یا رب واسطے معافی مانگ لئیے، ایک اللہ ذوالجلال دے نیک تے صالح مطیع فرما بردار بندے بن جائیے۔ پھر دیکھ اللہ ذوالجلال دنیا اندر بھی عزت عطا کرے گا، آخرت اندر بھی عزت عطا کرے گا، اور رب اپنے منن والیاں نو بڑیاں عزت عطا کردا ہے۔ آؤ سورہ الحاقہ دے اندروں میں ایک مثال دینا چاہنا قرآن دے اندروں، پھر میں اپنے موضوع نو بیان کرنا چاہنا۔ قوم عاد تے رب ذوالجلال نے بڑا عذاب نازل کیتا، دعا کرو اللہ محفوظ فرمائے۔ عذاب نازل کیتا ہے، کیوں اس قوم تے عذاب آیا؟ ایک قوم رب ذوالجلال دی نافرمانی کرنے والی ہے اور رب دے بھیجے ہوئے نبی دا کہنا نہیں سی مانتی سی، بگڑی قوم سی، اور اللہ پاک دی مخالفت کرنے والی تے رب ذوالجلال نے اپنے قرآن اندر انہاں دا انجام بیان کیتا ہے تے نال ہی اللہ نے درس دیتا ہے جیڑے رب دے ویری تے دشمن نے اللہ نے انہاں نو عبرت دا نشان بنایا ہے تے جنہاں دا رب نال تعلق مضبوط ہے رب نے انہاں نو عزتاں عطا فرمائیاں۔ اللہ نے کیویں عزت عطا فرمائیاں نے؟ آؤ پہلے رب دا قرآن سن لو۔ قرآن سن کے اپنے دلاں دی بنجر زمین سرسبد و شاداب کر کے لے جاؤ۔ قرآن نو ثواب دی نیت نال سننا ہے، بطور چسکا قرآن نہیں سننا، ثواب دی نیت نال قرآن سننا ہے۔ ایک حرف دے بدلے، ایک لفظ دے بدلے رب ذوالجلال 10 نیکیاں عطا فرما دیندا ہے۔
اور اللہ ذوالجلال دا قرآن ہے فرمایا وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ سَخَّرَهَا عَلَيْهِمْ سَبْعَ لَيَالٍ وَثَمَانِيَةَ أَيَّامٍ حُسُومًا فَتَرَى الْقَوْمَ فِيهَا صَرْعَىٰ كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ قشور اندر رہنے والے اللہ پاک دا قرآن بیان کر رہے ہیں قوم عاد پہ عذاب آیا کیوں آیا ہے وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ قوم عاد پہ ایک آندھی دا عذاب آیا طوفان دا عذاب آیا اللہ اکبر کبیرہ سخرها علیہم سبع لیال وثمانیۃ ایام 7 راتاں اللہ اکبر کبیرہ 7 راتاں تے 8 دن مسلسل آندھی دا عذاب آیا ہے اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں کأنہم اعجاز نخل خاویہ اے آندھی دے اندر اللہ ذوالجلال دے عذاب دی سد اندر آگے فرمایا اے لوگ عذاب دے اندر اس طرح مبتلا ہوئے نے جمیں ایک کھجور دا درخت ہے کھجور دے درختوں ٹہنیاں اتار دیتیاں جان جمیں ایک کھجور دا ایک ٹانچہ جے آ رہ جاندہ ہے رب ذوالجلال نے قوم عاد نو زمین تو اٹھایا ہے آسمان دی بلندی تے لہ گئے نے اور راو کان دے اندر رہنے والے آج میں تے تو دنیا دی محبت اندر اللہ ذوالجلال دی یاد تو ہی غافل ہو گیا اللہ دے عذاباں تو ڈر جاؤ رب دی پکڑ تو ڈر جاؤ انہاں نو اٹھایا آسمان دی بلندی تے لے گئے نے آسمان دی بلندی تو پھر نیچے زمین دی طرف گرا دیتا گیا ہے رب ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں کأنہم اعجاز نخل خاویہ انہاں دے بازو ٹوٹ گئے انہاں دیاں لتاں ٹوٹ گئیاں سر پھٹ گئے نے اللہ دی قسم کھجور دے درخت دے تنے دی طرح زمین تے تباہی دے مچا دیتی گئی ہے زمین اندر تباہ و برباد ہو کے رہ گئے نے مفسرین لکھ دینے حضرت ہود علیہ السلام نا اللہ پاک نے حکم دے دیتا ہے اے میرے نبی ہود میں رب دا عذاب قوم عاد تے آن والا ہے اور جیڑے میں رب دے منن والے اللہ دی عبادت کرن والے نے انج کر انہاں نو شہروں باہر لے جا ایک گول دائرہ بنا دے گول دائرے اندر اے میرے نبی تم ہی کھڑا ہو جا اپنے منن والے آنو بھی کھڑیاں کر دے او قشور والے جیڑا عذاب جیڑی آندھی رب دے ویریاں نو تباہ و برباد کر لئیے اس سے برعکس او کوئی عذاب رب دے منن والے آندہ پسینہ بھی خشک نہیں کر رہی ہے رب دا عذاب اللہ ذوالجلال دا عذاب انہاں لوگاں نو کچھ نہیں کہہ رہا جڑے لوگ اللہ نو منن والے اللہ دے نبی نو منن والے جنہ دا تعلق اللہ نال مضبوط ہے اور کیوں نہ اللہ دا عذاب انہاں تو ٹلدا کیونکہ نبی پاک نے فرمایا من کان للہ کان اللہ لہو جیڑا رب والا بن جائے اللہ اس دے بن جاندے کیویں رب نے بچایا ہے کیونکہ انہاں دا تعلق اللہ نال مضبوط ہے اے رب نو منن والے نے آؤ دوسری مثال دے دا رب ذوالجلال دا قرآن ہے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم
اے انسان تینوں کس چیز نے تیرے کرماں والے رب تو دور کر دیتا ہے؟ اپنے الہ پروردگار دی عبادت کر، اللہ نال اپنا تعلق مضبوط بنا۔ اب ایک جناب خلیل اللہ سیدنا ابراہیم خلیل نے علیہ السلام بڑے رب دے برگزیدہ نبی نے، اللہ دے خلیل نے، نمرود ویری بن گیا ہے، حتیٰ کہ میرے دوستو سکا باپ بیٹے دا دشمن بن گیا ہے۔ حضرات گلاں سنیاں بڑیاں آسان ہیں، عملاً میدان اندر آنا بڑا اوکھا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے مختصر اشارہ کرنا چاہنا، اللہ اپنے منن والیاں دی کیویں مدد کردا ہے۔ بہت بڑی چیخا جلا دیتی گئی ہے، اگ چھولے مار دی نظر آ رہی ہے۔ باپ سکا جیڑا ہے اے بھی دشمن آزر آندا پکڑ لو جکڑ لو میرے بیٹے نو، اگ اندر سٹ دیو۔ ایک رب دی عبادت دی طرف دعوت دین والا لوگو چیخا بل جاندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو اس اگ اندر سٹن دی تیاری ہو گئی ہے۔ فوراً عرشاں تو جبرائیل آ جاندا ہے۔ میرے دوستا توجہ کردا جا، جبرائیل آ گئے نے، آندے نے رب دے نبیا اشارہ کرنا تیرا کام ہے، میں ساری دی ساری اگ انہاں ظالماں دے اتے گرا دیواں۔ ادھروں ہوا دا فرشتہ آ گیا ہے، سونے اشارہ کر دیو اے ساری جڑی اگ ہے اٹھا کے سمندر اندر پھینک دیتی جائے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جڑا جواب دیتا ہے، اندر جبریل چلے جاؤ چلے جاؤ، میں تواڈے تو مدد نہیں منگنا چاہتا۔ جس رب نے مینوں نبوتاں عطا کیتیاں نے، جس اللہ نے مینوں رسالتاں عطا کیتیاں نے، میں اس اللہ دی مدد منگنا چاہنا۔ حسبی اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر۔ مینوں میرا اللہ ہی کافی ہے اور پروردگار کافی ہے۔ فرشتے کہہ رہے نے حکم کرو تے تبک شمیداں، میں پنجا مار اٹھاواں، آتش سنے کفار تمامی میں وچ سمندر پاواں۔ تے اللہ دا نبی کی کہہ رہے ہیں، میرا مولا حاضر ناظر، میرا مولا حاضر ناظر، رکھن مارن والا، پھر میں کیوں کر غیراں اگے کراں بیان حوالہ۔ جلال دی ذات پہ توکل رکھے ہے، رب نے وہی نازل کر دیتی ہے، قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، اے آگے ٹھنڈی ہو جا گلزار ہو جا میرے نبی واسے، اور کیوں نہ گلزار ہوندی، نبی پاک نے فرمایا ہے من کان للہ کان اللہ لہ۔ لوگو جڑا بندہ رب والا بن جاندا ہے، جندا تعلق اللہ نال مضبوط ہو جائے، جڑا رب دا مطیع بن جائے، رب دا فرما بردار بن جائے، رب اوندے بن جاندے نے۔
اللہ اوندے بن جاندے نے سبحان اللہ سبحان اللہ آؤ میں دلیل کور دینا چاہنا ایک میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ ہے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ کون زید میرے پیغمبر دا منہ بولیا بیٹا ہے حضرت زید رضی اللہ تعالی عنہ او کون زید آمینہ دلال علیہ السلام دے گھر اندر پرورشاں پانے والا جوانی نو پہنچن والا ایک منافق دے نال حضرت زید نے سفر کیتا ہے مدینے تو طیف دے وال سفر کیتا ہے نال منافق ہے تے ایک نبی پاک دا یار سفر کردیاں اے واقعہ تفسیر کبیر دے اندر امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے لکھے ہے سفر کردیاں بڑا لمبا سفر ہے پیدل سفر جانوراتے سفر کردیاں شدید گرمی دا موسم ہے سفر کردیاں حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ نے سی تھک گئے تھک کے ایک جگہ تے آرام کرنا چاہیا اچھاڑ بیابان ہے نہ کوئی نیڑے تیرے مکان ہے نہ کوئی دکان ہے نہ کوئی انسان ہے حضرت زید آندے نے تھکاوٹ دی وجہ تو میں نے نیند آ گئی منافق کے دل اندر کھوٹ توجہ کرے آجے جیڑا رب والا ہوئے رب کیویں غیبی مدداں کردا ہے اج ساڈا تعلق ہی اللہ نال مضبوط نہیں جن دی وجہ تو پریشانیاں نے اے ہفتہ روزہ جیڑا درس ہے میرے دوستو اے درس دا پیغام نوٹ کر لو ساڈا بیت الرضوان اندر پیغام ہے وے نفرتاں ختم کر دیو فاصلے مکا کے آپس دے اندر مل جاؤ ایک پلے فارم تے آ جائیے مالک کائنات دے مطیع فرما بردار بندے بن جائیے پھر اللہ کی بھی مدداں کردا ہے حضرت زید آندے نے میری اکھ لگ جاندی ہے میں سو گیا گل سنن والی ہے جدوں میں ستا اس منافق نے میرے ہاتھ بھی بن دیتے میریاں لتاں بھی بن دتیاں میری کمر نو بھی جکڑ دیتا ہے تے جدوں میں بیدار ہویا نہ ہاتھ حرکت کر رہے نے نہ لتاں حرکت کر رہی نے میں کیا میرے سفر دے خاصاتی خیر تو مینوں جکڑ دیتا ہے میرے دوست نہ ساڈا رستے اندر کوئی جھگڑا ہویا نہ لڑائی ہوئی ہے کس وجہ تو مینوں جکڑیا ہے کس وجہ تو مینوں جکڑ دیتا ہے اے جڑا منافق ہے ظالم جنہ دے دلاں اندر قرآن و حدیث دی نفرت ہوندی ہے منافق آندا اے زید واقعی میرا تیرا کوئی لڑائی جھگڑا نہیں کوئی ویر نہیں کوئی دشمنیاں نہیں کوئی اور ویر نہیں میں تینوں جکڑے اس وجہ تو میں اج تینوں قتل کر دینا ہے اللہ میری توبہ حضرت زید آندے نے میرے سفر دے ساتھی میرا قصور کیے میرا جرم کیے اے ظالم بکواس کردا ہے اپنی نفرت والی ای زبان اندروں آندا ہے لِأَنَّ مُحَمَّدًا أُحِبُّكَ وَأَنَا أُبْغِضُهُ اے زید میں تینوں اس وجہ تو قتل کرنا ہے میرے دل اندر تیرے سونے محبوب دی نفرت ہے اور تو آمینہ دلال نال پیار کرنا ہے میرے دل اندر تیرے نبی دی نفرت ہے استغفر اللہ لوگوں یاد رکھو آمینہ دلال علیہ السلام دا پیار اپنے دل اندر پالو اور ساڈا اے عقیدہ ہے اللہ ذوالجلال دے فضل و کرم دے نال اسی سونے محبوب نال اپنے ماں باپ تو زیادہ اپنے بہناں بھائیاں تو زیادہ عزیز و اقارب تو زیادہ اور پوری کائنات دے مال و زر تو زیادہ اگر ساڈے دل اندر پیار ہے آمینہ دلال دا پیار ہے صلی اللہ علیہ وسلم اے ظالم گستاخیاں کردا ہے اعلان سن لو اعلان ہے اور سڑ جائے زبان اس گستاخ نکارے دی کردا اے توہین جیڑا احمد پیارے دی او ٹوئی نہ مل سو آخر انترائی جامنا پیر حقانی دسے خواب سہامنا او چانتے سورج جس دے حسن تے نچول دے
میرے تیرے پیغمبر نے سونے بن کے آئے اور انہیں حسین بن کے آئے. اللہ ذوالجلال اپنے نبی دے چہرے دیاں قسماں پہ ہاتھ چکدا ہے. اللہ اکبر کبیرہ. فرمایا والضحیٰ واللیل اذا سجا. اللہ اللہ سونیا مینوں تیرے چہرے پر انوار دی قسم ہے. چن تے سورج جس دے حسن تے نچول دے فرشتے بھی جس دا نائی حکم عدول دے. لکھاں سلام ہون اللہ دے رسول تے روضہ رسول چاہتی رج رج پامنا پیر حقانی دسے خواب سہامنا. اے ظالم گستاخیاں کر دے اللہ ذوالجلال دے پیغمبر دیاں گستاخیاں کر دے اور میرے تیرے دل اندر سونے محبوب علیہ السلام دا اینا پیار ہے. حضرات میرا تیرا عقیدہ وے رب ذوالجلال نے دنیا کائنات اندر آمینہ دے لال علیہ السلام تو بڑھ کے اور نہ کوئی شان والا بنایا ہے نہ کوئی حسین و جمیل بنایا. آقا تو بڑھ کے کوئی حسین و جمیل ہو سکتا ہے؟ ہرگز نہیں ہو سکتا. میرے دوستوں میں پیار دی دعوت دینا چاہنا امن دی دعوت دینا چاہنا معاشرے دی اصلاح دا طالباں. اور کنے سونے میرے پیغمبر علیہ السلام نے اج مینوں محبت دی گل کر ہی لین دے او بٹی صاحب اج پیار دی گل کر لین دے. میٹھے پاک محمد عربی دا ہے جے نام بڑا سونا اوندا روزہ بڑا سونا بڑا سونا او مکان بڑا سونا. میٹھے پاک محمد عربی دا ہے جے نام بڑا سونا اوندا روزہ بڑا سونا بڑا سونا او مکان بڑا سونا. اچھی ذات محمد پیارے دی سچی بات بھی آقا ہمارے دی. سارے جگ وچ نبی دے غلامان دا سارے جگ وچ نبی دے غلامان دا اعلان بڑا سونا. میٹھے پاک محمد عربی دا ہے جے نام بڑا سونا اوندا روزہ بڑا سونا بڑا سونا او مکان بڑا سونا. انے اچے سرکار تے منافق کی آندا ہے لِأَنَّ مُحَمَّدًا يُحِبُّكَ وَأَنَا أُبْغِضُهُ. اے زید میں تینوں اس وجہ تو قتل کرنا ہے کہ تو آمینہ دے لال نال پیار کرنا ہے. میرے دل اندر اس نبی دے بارے نفرت ہے. حضرت زید نے ویکھیا چٹیل میدان کوئی نیڑے تیڑے مکان تے انسان نہیں ہے. اور حضرت زید نے فوراً رب نال کالا ملا لیاں نے آندے نے عرشاں والیا جس جگہ تے کوئی کسی دی مدد نہیں کردا اس جگہ تے اگر کوئی مدد کرنے والی ذات ہے تے عرشاں والیا تیری ذات ہے. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ.
حضرت زید نے اللہ نال کالا ملا لیا نے عرشاں والے اب میرا دشمن بن گیا ہے تے نال الفاظ کی بول دینے یا رحمان اغثنی اے رحمان میری مدد فرما حضرات چٹیل میدان ہے کوئی نیڑے تیرے انسان نہیں نبی دا پروانہ چٹیل میدان اندر رب نو پکار رہا ہے اور میں دسنا یہ چاہنا زندہ تعلق اللہ نال مضبوط ہوئے اللہ کیویں مدداں کر دینے آندے نے یا رحمان اغثنی اللہ میری مدداں فرما اے منافق جیڑا ہے انہیں نیزہ نکالے ہے حضرت زید نو مارنا چاہتا ہے غیب تو آواز آندی ہے وَيْحَكَ لَا تَقْتُلُوا اور تینو ہلاکت ہوئے تباہ و بربادی نو پہنچ جائے نہ قتل کری نہ ماری منافق بڑا حیران پریشان کہ چٹیل میدان غیب اندروں آواز کی میں آ رہی ہے دائیں دیکھیا بائیں دیکھیا اگے دیکھیا پیچھے دیکھیا کوئی انسان نہیں آواز آ رہی ہے پھر قتل کرنا چاہیا نبی دے یار نو پھر آواز آندی ہے وَيْحَكَ لَا تَقْتُلُوا 3 دفعہ آواز آئی منافق نے جدو دیکھیا تے ایک گھوڑا بڑی تیز رفتار نال آ رہا ہے تے گھوڑے دے اوتے سفید لباس پہنے ہے سفید پوش ایک نوجوان ہاتھ اندر نیزہ ہے اور دوڑا کر کے گھوڑا منافق دے سینے اندر نیزہ مار دے سینے اندر مار کے تے آر تو پار کر دیندا ہے منافق مر جاندا ہے تباہ و برباد ہو جاندا ہے اس آن والے نے حضرت زید رضی اللہ تعالی عنہ دیاں رسیاں کھولیاں نے جکڑے نے کھولے ہے حضرت زید آندے نے آن والے مینوں دس تے صحیح تو کتھوں آیا ہے کوئی نیڑے تیڑے مکان نہیں کوئی انسان نہیں ہے میں تے رب نو پکاریا کتھوں آیا ہے اے پوچھدا اما تعرفنی او نبی دے پروانے نبی دے یارا کیا تو مینوں جاننا ہے کہ نہیں حضرت زید آندے نے میں تینوں نہیں جاندا آن والا آندا انا جبریل سبحان اللہ انا جبریل میں جبرائیل اور ملائکہ دا سردار او زید جدو تو پہلی مرتبہ عرشاں والے رب نو پکارے آسی یا رحمان اغثنی میں 7ویں آسمان تے سا جدو دوسری ول پکاریا میں تیرے کول آ گیا ماں جدو تیسری ول پکاریا تیجی وار رب نو پکاریا میں منافق نو تباہ و برباد کر دیتا ہے اور لوگوں ایمانداری نال میں تاڈے کولوں فیصلہ کرانا چاہنا مینوں ایمانداری نال دسو چٹیل میدان اندر غیب تو زید دی مدد کیتی تے عرشاں والے رب نے کیتی ہے اور رب کیوں نہ کر دے آمینہ دلال دا فرمان ہے من کان للہ کان اللہ لہو لوگو جڑا رب والا بن جائے اللہ اوندے بن جاندے نے جندہ تعلق اللہ نال مضبوط ہو جائے رب اوندے بن جاندے نے حضرات میں معاشرے تے چند اشارہ کرنا چاہنا میں چند منٹ معاشرے تے اشارہ کرنا چاہنا میرا تیرا اللہ نال تعلق کیے میں تے تو جتھے داؤ لگے اسی چھری پھیر دینے اپنے سکے بھراواں دے حق کھا جانے ماں باپ دی نافرمانی کرنے یتیماں دا حق کھا جانے میرا تیرا تعلق رب نال مضبوط نہیں خدا راج دے پیغام نو محبت نال سماعت کر کے لے جا اگر چاہنا ہے رب میری غیب تو مدد کرے اگر چاہنا ہے اللہ میں دنیا اندر عزت عطا کرے اگر چاہنا ہے اللہ آخرت دے دن میں کامیابیاں عطا کر دے اج تو بعد کسے تے ظلم کرنا بولو کسے دا حق کھانا
کسے تے ظلم کرنا اپنے دل اندر نفرتاں رکھیاں ہرگز نہیں رکھنیاں لوگوں کسے تے ظلم نہیں کرنا گالی گلوچ نہیں نکالنی اللہ دی قسمیں آئے دن اخبارات تے آندا ہے جی فلاں موقع تے چھوٹے چھوٹے یتیم بچے نے تے انہاں دے مال نو ہڑپ کر گئے لوگ عزیز و اقارب ہڑپ کر کے لے گئے لوگوں یہ تعلق نہیں مر جانا ہے دنیا دا مال دنیا اندر رہ جانا ہے بڑیاں بڑیاں موتاں ایسیاں دیکھیاں نے چنگے بھلے کرو گئے نے شام نو گھر اندر لاش آ گئی ہے لوگوں آخرت دا فکر اپنے دل اندر بٹھا لو یتیمہ دا مال نہیں کھانا کسی دا مال نہ حق نہیں کھانا رب دا قرآن کہہ رہے ہیں فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا اللہ فرماتے نے دنیا کائنات دے لوگوں قرآن ہدایت بن کے آیا ہے بس بطور چسکا تقریرہ نہ سنیا کرو خدا را عمل دا جذبہ لے کے بیٹھو فرمایا جڑے لوگ یتیمہ دا مال نہ حق کھاندے نے یتیمہ دا مال نہ جائز کھاندے نے اللہ فرماندے نے او اپنے پیٹاں اندر جہنم دے انگارے پڑ رہنے اپنے پیٹاں اندر جہنم دی اگ نو پڑ رہنے انہاں دا ٹھکانہ بڑا ہے حضرات یتیمہ تے ظلم نہ کریا کر اپنا تعلق اللہ نال مضبوط بنا امام کائنات علیہ السلام نے فرمایا ہے اور دنیا کائنات دے لوگوں میں محمد دا کلمہ پڑھنے والوں صلی اللہ علیہ وسلم دنیا کائنات اندر اگر سب تو بہترین کر دیکھنا ہے سب تو اعلیٰ کر ویکھنا ہے اس گھر نو ویکھ لو جس گھر دے اندر یتیم دی پرورش کیتی جاندی ہے جس گھر اندر یتیماں نو پالیا جاندا ہے جس گھر اندر یتیماں دے سر تے شفقت والا ہاتھ رکھیا جاندا ہے میں تینوں دعوت دینا چاہنا او جھڑکی نہ تو یتیم کسے نو تے مر گئی جنہاں دی مائی ماوا باج یتیماں تائی آس امید نہ کائی ماما والے گودی لیٹر ملے خوشی خزانہ ماما باج یتیمہ تائی سارا ہی ملک بیگانہ ماما والے ماما دے دیے سو فریاد لے آور ماما باج یتیمہ تائی ماما باج یتیمہ تائی آپ ہی چپ کر جاور ماما والے ماما دے دیے وانگ بگیچے پھل دے اور بیت الرضوان اندر آن والے ماما والے ماما دے دیے وانگ بگیچے پھل دے ماوا باج یتیمہ تائی ہائے ماوا باج یتیمہ تائی جویں نے رکھ جنگل دے لوگو اپنا تعلق اللہ نال مضبوط بنا لو فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے انسان تینوں کس چیز نے تیرے کرما والے رب تو دور کر دیتا ہے لوگو اپنا تعلق اللہ نال مضبوط بنا لو اللہ مدداں کر دے آؤ میں ایک اور مثال دینا چاہنا اپنی بات نو اگے توڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے قرآن اتارے ہے حضرت
موسیٰ کلیم اللہ علیہ السلام نے رب دے بڑے برگزیدہ پیغمبر نے میں قرآن و حدیث اندروں مثالاں دے رہا میرے ویرو سمجھو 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 اللہ کیویں اپنے بندیاں دی مدد کردا ہے حضرت موسیٰ تے فرعون نے قتل دے منصوبے بنا لینے اور موسیٰ نبی نو پکڑ لو جھگڑے آ جائے قتل کر دیتا جائے ویری بن جاندا ہے دشمن بن جاندا ہے میرے ویرا میری مائیں تے بہنے اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو ہجرت دا حکم دے دیتا ہے حضرت موسیٰ تے آپ تے اصحاب ہن اے مصر چھوڑ کے جا رہے ہیں چل دیاں اگے بحر کلثم آ جاندا ہے دریا آ جاندا ہے دریا موجاں ماردا نظر آ رہا ہے پیچھے فرعون دیاں فوجاں حضرت موسیٰ دے قوم دے ساتھی کی آندے نے اے نبی موسیٰ فلما ترى الجمعان قال اصحاب موسیٰ انا لمدرکون اے نبی موسیٰ علیہ السلام اسی پکڑے گئے اگے دریا دیاں موجاں پیچھے فرعون دیاں فوجاں آگے بڑھاں گے دریا دی لہراں دے سبرد ہو جاواں گے پیچھے مڑاں گے فرعون دیاں فوجاں پکڑ لین گیاں انا لمدرکون اے نبی موسیٰ سی پکڑے گئے ایک گل یاد رکھے آجے جویں اللہ نبیاں نو مقام بڑا اعلیٰ دیندا ہے ایویں اللہ نبیاں نو حوصلہ بھی بڑا بلند دیندا ہے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے میری قوم دے باسیو کالا انما یا ربی سیہدین او میری قوم دے لوگ میرا اللہ میرے نالے میرا رب میرے نالے اسی رب نو منن والے ہاں رب ساڈیاں مدداں کرے گا انما یا ربی سیہدین ساڈا رب ساڈے نال ہے رب ذوالجلال نے جبریل نو حکم دے چھڑیا اے جبریل ہاں رب جلیل کی آڈر ہے فرمایا جاؤ میرا نبی موسیٰ مینو پکارے ہے فَأَوْحَيْنَا إِلَى موسیٰ قرآن فَأَوْحَيْنَا إِلَى موسیٰ أَنْ أَضْرِبْ بِعَصَاكَ الْبَحْرَ اللہ فرماندے نے میرے نبی موسیٰ تیرے ہاتھ اندر جڑا آسا ہے تیرے ہاتھ اندر جڑی سوٹی ہے انو پانی اندر مار دے اللہ کی بنے گا اللہ دریا بڑی موت دے نال چر رہا ہے اللہ سوٹی ماران دا کی بنے گا فرمایا میرے نبی موسیٰ آسا مارنا تیرا کام ہے چھڑی مارنا تیرا کام ہے میں رب پانی دے اوپر ہی 12 رستے بنا دیاں گا میں رب پانی دے اوپر ہی 12 رستے بنا دیاں گا اور بیت الرضوان اندر آن والے اور میرا ٹاپک میرا موضوع سمجھ جندہ تعلق اللہ نال مضبوط ہوئے رب کیویں مدداں کردا ہے ہونے رب دے منن والے نے اللہ دی عبادت کرنے والے نے حضرت موسیٰ علیہ السلام دی اطاعت فرما برداری کرنے والے نے حضرت موسیٰ علیہ السلام نے دریا اندر آسا مارے ہے رب نے پانی نو حکم دے دیتا ہے پانی رک جا پانی رک جاندا ہے حضرت موسیٰ علیہ السلام دے قوم دے 12 قبیلے نے رب ذوالجلال نے پانی اوپر 12 رستے بنا دیتے اللہ رستے بنا دیتے موسیٰ علیہ السلام نے فرمایا گزرو موسیٰ علیہ السلام نہیں گزرے آپ حضرت موسیٰ علیہ السلام دے ہماری ساتھی اصحاب بھی گزر جاندے نے پیچھے فرعون دیاں فوجاں چڑھ گئیاں فرعون بڑا راضی ہویا بڑا خوش ہویا لو جی بنے بنائے رستے لب گئے نے اس ظالم نو کی پتا رب ذوالجلال مدد اپنے منن والیاں دی کر دے مدد اپنے منن والیاں دی کر دے نے اے فرعون نے بھی اپنیاں فوجاں دورائیاں اپنیاں سواریاں دورائیاں
تے جدو فرونڈ اینڈ کمپنی دے اندے ہواری دریا دے سینٹر اندر درمیان اندر آئے نا، رب ذوالجلال نے حکم دے دیتا ہے اے پانی تو میں اللہ دے حکم نالی رکے ہیں، ہون میں رب دا آڈر پانی چل جا پہلے تیرے سینے تے گزرن والے میرے متی بندے سن، میرے فرما بردار بندے سن، اے پانی پہلے جڑے تیرے سینے تو گزر گئے میرے منن والے، میں رب دی عبادت کرن والے میرے نبی موسیٰ علیہ السلام دے متی فرما بردار نے، ہون جڑے تیرے سینے تے چلن والے نے اے میرے ویری نے، میں رب دے دشمن نے، او پانی چل جا پانی اپنی روانگی اندر چلے ہے، اللہ دی قسم فرعون بھی ڈوب جاندا ہے، فرعون دے ہواری بھی گوتے کھا ہلاک ہو جاندے نے، اور رب ذوالجلال نے دس دیتا ہے او دنیا کائنات دے لوگوں جندا تعلق اللہ نال مضبوط بن جائے، رب انج مدداں کردا جے، قصوری اپنے ذہن اندر میری گل بٹھا لے، اگر چاہنا رب میری مدد کرے پھر اللہ نال تعلق مضبوط بنا لے، اج تو بعد ایماندار بن جا، اج تو بعد نمازی بن جا، اج تو بعد اللہ دا مطیع فرما بردار بندہ بن جا۔ فرعون بھی ڈوب گیا، فرعون دے ہواری بھی ڈوب گئے، اور کیوں نہ ڈوب دے تے اللہ ذوالجلال دے مطیع بندے کیوں نہ گزر دے، آقا نے فرمایا من کان للہ کان اللہ لہ، لوگو جیڑا رب والا بن جائے رب اوندے بن جاندے نے، جس رستے موسیٰ دیاں فوجاں رب نے بار لگائیاں، ترجمہ دس رہے ہاں، جس رستے موسیٰ دیاں فوجاں رب نے پار لگائیاں، اسی رستے فرعونی فوجاں رب نے غرق کرائیاں، یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، اے انسان تینوں کس چیز نے تیرے کرم والے رب تو دور کر دیتا ہے۔ حضرات میں آخر تے امن تے محبت دی دعوت دینا چاہنا، اگر چاہنا ہے اللہ میری بھی انج مدد کرے، اللہ انج مینوں بھی عزت عطا کر دے، اج تو بعد پھر قرآن و حدیث سے زندگی گزارنی ہو، اج تو بعد اللہ ذوالجلال دی بندگی پابندی نل کر لے، اپنے دل اندر آمینہ دلال دی محبت نو بٹھا لے، اور نبی پاک دی سرکار کائنات دی محبت بٹھانا تیرا کام ہے، رب بیڑا پار فرما دے گا، رب بیڑا پار فرما دے گا۔ سننی اذان سن میں داسے رہا کہ جس دل اندر آمینہ دا لال محمد کائنات پوری کائنات دے سرتاج جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیار آ گیا، رب نے بیڑا پار کر دیتا ہے، کر لو سارے نبی نال پیار بن جاؤ جنت دے حقدار۔ بڑا محبت والا، بڑا محبت والے شیر جے محبت والے، کر لو سارے نبی نال پیار بن جاؤ جنت دے حقدار، ادھر ادھر کدھر نہ جاؤ
چنگا یارو اے خوب پار اللہم صلی علی سیدنا محمد پڑھ دے جاؤ اللہم صلی علی سیدنا محمد کھول کے قرآن دیکھو شان میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی جو اخیر دا کھول کے قرآن دیکھو شان میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی جو اخیر دا پڑھدا قرآن جدوں سینہ جاندا چیر دا پڑھدا قرآن جدوں سینہ جاندا چیر دا جندیاں گلاں اسی کر دے جندیاں گلاں اسی کر دے او میرے مدنی سرکار کر لو سارے نبی نال پیار بن جاؤ جنت دے حقدار آیا پیچھو سب نالوں پہلے جنت جائے گا آقا ساریاں تو آخر تے آئے نے نا سب تو اینڈ تے آئے نے لیکن اعلان سن لو میرے تیرے پیرو مرشد علیہ السلام سب تو آخر تے آئے نے اے آزاد میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نوے آئے سب تو آخر تے نے لیکن کل قیامت والے دن اگر سب تو پہلے جنت اندر جان گے تے میرے تیرے پیرو مرشد محمد دی ذات جائے صلی اللہ علیہ وسلم اور اگلی گل بھی سن لو جی میں سب نبیاں تو پہلے امام کائنات علیہ السلام پہلے جنت اندر جان گے اسی طرح بقیہ نبیاں دیاں امتاں دے وچوں اگر سب تو پہلے رب ذوالجلال دی جنت اندر کوئی امت جائے گی تے امت محمدیہ جائے گی اور پڑھ لو سبحان اللہ جان دا موڑ ہے کہ نہیں انشاءاللہ رب کو لو جنت لینی ہے اور اس وجہ تو میں کہہ رہا ہوں آیا پیچھو سب نالوں پہلے جنت جائے گا پیک سونا سجدے چ رب نو منائے گا پانی حوض کوثر آقا ہتھی پلائے گا انشاءاللہ پانی حوض کوثر آقا پانی حوض کوثر آقا ہتھی پلائے گا پانی حوض کوثر آقا ہتھی پلائے گا رحمت ساری دنیا دے لئی رحمت ساری دنیا دے لئی نالے بنیا او غم خار کر لو سارے نبی نال پیار بن جاؤ جنت دے حقدار اللہم صلی علی پلو پلو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد جن دا تعلق اللہ نال مضبوط بن جائے آقا فرماندے نے من کان للہ کان اللہ لہو جیڑا رب والا بن جاندا ہے رب اوندے بولو رب اوندے اے یاد کر کے لے جو جن دا تعلق اللہ نال مضبوط ہو جائے اللہ اس دے بن جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحاب آخری بات پھر دعا کریے افریقہ دے جنگل اندر پہنچ گئے دسن والے ہیں دسیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یاراں نو اس جنگل اندر تے بڑے دردناک درندے رہندے نے جانور رہندے نے تے رات پڑاؤ کرنا صحاب نے تے نبی پاک دا ایک یار حضرت عقبہ سب پڑھ لو رضی اللہ تعالی عنہ ایک پہاڑی تے چڑھ جاندے نے پہاڑی تے چڑھ کے تے اعلان کر دے نے یا حشرات الارض والسوا نحن اصحاب رسول اللہ فرحلوا اے جنگل دے درندے او جانورو جنگل دے بگیاڑو تے شیرو اے جنگل دے درندے او
نحن اصحاب رسول اللہ، سن لو کنا دیاں کھڑکیاں کھول کے، اسی نبی دے یاراں آقا دے منن والے حضور کائنات دے غلاماں، اسی رات پڑھاؤ کرنا ہے، جنگل خالی کر دیو، جنگل خالی کر دیو۔ حضرات میں دسنا چاہنا جنہ تعلق اللہ نال مضبوط بن جائے، اللہ دی قسم ہے اونا لوگاں دی تابعداری ہر انسان بھی کر دینے، حتیٰ کہ جانور بھی کر دینے۔ اور نبی دے یار نے آواز دے چھڑی ہے، اور جنگل دے شیروں بگیاڑوں گدڑوں جنگل خالی کر دیو۔ راوی بیان کر دے لوگوں رب ذوالجلال دی قسم ہے صحابی رسول نے آواز دیتی ہے، آواز دین دی دیر ہے، جنگل دے سارے جانور جنگل خالی کر دے دوڑ دے باہر نو نکل رہنے، حتیٰ کہ او جانور جنہ دے بچے چھوٹے چھوٹے نے چلن دے قابل نہیں، اونا جانوراں نے اپنے بچے منہ اندر اٹھائے نے، تے نبی پاک دے یاراں واسطے جنگل خالی کر دیتا ہے۔ اور لوگوں کیوں نہ جنگل خالی کر دے، میرے تیرے پیغمبر علیہ السلام نے فرمایا من کان للہ کان اللہ لہ۔ لوگوں جیڑا رب والا بن جائے اللہ اوندے بن جاندے نے، اور اے جنگل دے جانور نبی پاک دے یاراں واسطے جنگل خالی کر رہنے۔ اسی ہاں یا عرشوں نے احمد سردار دے نام محمد سرور نیک ابرار دے دین پیارے اتوں جانا نو وار دے، دین پیارے اتوں جانا نو وار دے، دنیا دی لوڑ سانو نائی، کل سویرے تساں کل سویرے تساں نظر نہ آونا، دور دراڈے وچ جنگل دے جاونا، نظر جو آیا اساں مار مقامنا، پھر نہ کہنا ساڈے تائیں۔ اے رب نال تعلق تے رب ذوالجلال دا قرآن ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم، وقال النبی من کان للہ کان اللہ لہ۔ لوگوں اپنا تعلق اللہ نال مضبوط بناؤ، پھر دیکھو اللہ دی قسمیں رب کیویں عزتاں دیندا ہے۔ میری تقریر دا خلاصہ کلام ہے یہ میرے دوستو، نفرتاں مٹا دیو، مسلک دی بنا تے لڑائی جھگڑے مٹا دیو۔ اللہ ذوالجلال نے اپنی بندگی واسطے انسانیت نو دنیا کائنات اندر پیدا کیتا ہے۔ رب دیاں بے شمار نعمتاں نے، اللہ دیاں نعمتاں کھا کے لڑائی جھگڑے ختم کرو، اسی اپنا تعلق اللہ نال مضبوط بنائیے۔ مضبوط بنان دا کی معنی ہے؟ قرآن دے احکامات تے عمل کریے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مطیع فرما بردار بندے بن جائیے۔ جیڑا رب والا بندا ہے اللہ ذوالجلال دنیا دی ہر چیز نو اون دے تابع کردا ہے۔ شیخ سعدی رحمت اللہ علیہ نے ایک حکایت لکھی، جنگل دے اندر ایک آدمی نو شیر دے اوتے سواری کردیاں ویکھیا، شیر اوپر سواری کردے ایک آدمی نو دیکھیا۔ شیخ سعدی رحمہ اللہ بڑے حیران پریشان ہوئے بھی شیر دی سواری کر رہا، پوچھیا بھی کیا کمال ہے تیرا؟ تے جیڑا شیر تے بیٹھا ہے نا انہیں بڑی پیاری گل کی تھی، آندا شیخ سعدی گل لے وے جیڑا بندہ رب دے حکماں دا پابند بن جائے نا، توجہ کری لکھ روپے دا جملہ ضائع نہ کری، شیر تے سواری کرنے والا آندا ہے شیخ صاحب جیڑا بندہ اللہ دے حکماں دا پابند بن جائے رب دنیا دی ہر چیز نو دے تابع کر، رب دنیا دی ہر چیز نو
ਉਹਦੇ ਤਾਬੇ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਉਹ ਮੈਂ ਕਦੀ ਰੱਬ ਦੇ ਹੁਕਮ ਨੂੰ ਨਹੀਂ ਮੋੜਿਆ ਤੇ ਰੱਬ ਨੇ ਦੁਨੀਆ ਦੀ ਹਰ ਚੀਜ਼ ਨੂੰ ਮੇਰੇ ਤਾਬੇ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਦੋਸਤਾ ਇੱਜ਼ਤ ਇਸ ਬਾਤ ਅੰਦਰ ਹੈ, अपना तल्लक अल्लाह नाल मजबूत बनाइए। बड़ी जिंदगी बड़ी उम्र जहालत अंदर गुजार रही है, बस हुण असीं एक अल्लाह दे मुती बन जाइए। मौत एक पल दा नहीं जे पता, खुदा दी कसमे एक पानी दे बुलबुले दी मानंद इंसान तेरे साह ने, जिवें पानी दे बुलबुले दा पता नहीं कदी भी किस टाइम भी खत्म हो जाए। इंसान तेरी जिंदगी दी डोरी दा भी नहीं पता, किते भी सावां वाली डोरी तेनू बेवफाई कर जाए और तू दुनिया नू छोड़ दे। मौत आन तो पहले आई टाइम ही असी अल्लाह नाल ताल्लुक मजबूत बनाइए, अल्लाह दे मुती फरमा बरदार बन जाइए। दुआ करो कि अल्लाह ताला साडे दिलां अंदर कुरान दी मुहब्बत पैदा फरमाए, सोने महबूब अलैहि सलातो व सलाम दी मुहब्बत पैदा फरमाए। अल्लाह दे प्रोग्राम नू साडे सारेयां वास्ते जरिया नजात बनाए। जितने दोस्त अहबाब आए ने, मामा बहना आईयां ने, और बिलखुसूस जेड़े नौजवान बड़ी पाबंदी दे नाल इस प्रोग्राम नू सजांदे ने, मेहनत करदे ने, और जेड़े दोस्त अहबाब इस इंतजार अंदर होंदे ने कि किदों इतवार आए ते किदों मगरब दी नमाज बैतुर रिजवान अंदर पढ़िए ते उलमा दे बयान सुनिए। बड़ी किस्मत वाले हो। बयान करन दा मकसद है मेरे तेरे दिल अंदर अल्लाह पाक दी मोहब्बत आ जाए, कुरान दा प्यार आ जाए, असी अल्लाह पाक दे मुती फरमा बरदार बन जाइए। अल्लाह जो जिंदगी गुजरी सो गुजर गई, अल्लाह अंदा तो असी वादा करने आ तेरे मुती फरमा बरदार बनांगे। अल्लाह तू साडे सगीरा कबीरा गुनाह माफ फरमा। व आखिर दावाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। बिलखुसूस बीमारों वास्ते दुआ करो, जितने मुसलमान बीमार ने अल्लाह सेहत कामिला अता फरमाए, दुखियां दे दुख दूर फरमाए। या रब्बी लकल हम्दु कमा यंबगी लिजलालिका वजहिका व अज़ीम सुल्तानिक। ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्ली शैइन कदीर। या हय्यु या कय्यूम बिरहमतिका नस्तगीस। ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व किना अज़ाबन नार। अल्लाहुम्मा अश्फि मरदना व मरज़ल मुस्लिमीन। ए मेरे अल्लाह, जितने तेरे मुसलमान बंदे बीमार ने सेहत कामिला अता फरमा। अल्लाह जिन्नियां तेरियां बंदियां बीमार ने सेहत कुल्ली अता फरमा। ए मेरे अल्लाह, कई मरीज ऐसे जेड़े हस्पतालां अंदर बड़े लंबे अरसे तो हस्पतालां दे बेड अंदर लेटे ने, अल्लाह जिन्हां नूं डॉक्टरां ला इलाज कर दिता है, अल्लाह दुनिया अंदर सारे दवा खाने ने, शाह तेरे कोलों शफा खाना है। अल्लाह ऐसे दैनी मरीजां नूं सेहत कुल्ली अता फरमा। ए मेरे अल्लाह, दुखियां दे दुख दूर फरमा, परेशान हाल मुसलमानां दियां परेशानियां दूर फरमा। ए मेरे अल्लाह, जिन्हां दे वालिदैन फौत हो गए ने कब्र मुनव्वर फरमा। ए मेरे अल्लाह, मापियां वाली बार बड़ी, अल्लाह माँ बाप वाला रिश्ता, अल्लाह इंदा नेमुल बदल तू दुनिया अंदर बनाया ही कोई नहीं। अल्लाह जिन्हां दे वालिदैन टुर गए उन्हां दियां कब्रां नूं जन्नत दा भाग बना। ए मेरे अल्लाह, गुनाह माफ करके जन्नतुल फिरदौस दा दाखला नसीब फरमा। अल्लाह जिन्हां दे माँ बाप बीमार ने सेहत कुल्ली अता फरमा। अल्लाह जिन्हां दी औलादां बीमार ने सेहत अता फरमा। जिन्हां दे भाई बहना बीमार ने सेहत अता फरमा। ए मेरे अल्लाह, मकरूज मुसलमानां दे कर्जे अदा फरमा। अल्लाह साडे दिलां अंदर अपना डर पैदा फरमा। ए मेरे अल्लाह, बड़ी जिंदगी जहालत अंदर गुजार लई, अल्लाह अंधेरे अंदर गुजार लई। अल्लाह जो तेरे अज़ाबां तो डर लगदा है, अल्लाह तेरी पकड़ तो डर लगदा है। ए मेरे अल्लाह, तेरे कबर दे अज़ाब बड़े ने, अल्लाह हशर दियां हौलनाकियां बड़ियां ने। ए मेरे अल्लाह, साडे सगीरा कबीरा गुनाह माफ फरमा।
اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اللہ دکھیوں دے دکھ دور فرما، اللہ جڑے بچے یتیمی نو پہنچ گئے نے اللہ یتیماں نال پیار کرن والا بنا، اے میرے اللہ بالخصوص وہی محمد رضوان اللہ قبر منور فرما، اے میرے اللہ جنت دا داخلہ نصیب فرما، اے میرے اللہ جب تک زندہ رکھ اسلام دے اللہ جدو موت آئے کلمہ طیبہ زبان تے جاری فرما، اے میرے اللہ ایک دوسرے دے نال پیار محبت کرنے والا بنا، اللہ جڑے ایک دوسرے دے حق کھاندے نے پیسے کھاندے نے ظلم کردے نے اللہ انہاں نو ہدایت نصیب فرما، اللہ جڑے نوجوان دین تو دور نے بے نمازی نے اللہ انہاں دے دلاں اندر دین دی محبت پیدا فرما، اللہ موت دا پتہ کوئی نہیں اللہ ساڈے گناہ معاف فرما، اے میرے اللہ جنہ کول اولاد نہیں نیک شالے اولاد عطا فرما، اللہ جڑے اولاداں دے رشتیاں دی وجہ تو پریشان نے اللہ اچھے سبب پیدا فرما، اللہ اچھے کر نصیب فرما، اے میرے اللہ تیرے سونے محبوب علیہ السلام دی حدیث ہے انما المؤمنون اخوہ، اللہ تمام مسلمان مومن بھائی بھائی نے، اے میرے اللہ سانو بھائیاں دی طرح رہن دی توفیق عطا فرما، اے میرے اللہ سانو بار بار بیت اللہ دی زیارت نصیب فرما، اللہ حج بیت اللہ دی سعادت نصیب فرما، اللہ عمرے دی سعادت نصیب فرما، اللہ جڑے دوست احباب ماواں بہناں نیک دلی مراداں لے کے آئیاں نے اللہ نیک دلی مراداں پوریاں فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔